توں ایہہ جا، میری ڈائری ہے، اتھائیں پئی ہے، موقع تے آ، میری گڈی وچ میری ڈائری پئی، جا تے ویکھ لے صفحے پر تے میں تینوں چیلنج دے رہیا، کوئی صفحہ خالی نہیں، تن توں چار تقریراں۔ ایہہ نہیں کہ مینوں کوئی نہیں سددا، سددے نیں۔ ہاں جی۔ ہاں، ایہہ نہیں کہ میں ویہلا گھر پیا۔ تے میں لا الہ الا اللہ محمد رسول اللہ 27 سال میں خطیب ہاں۔ نہ میں کدے کسے نقیب نوں آکھیا، نہ خطیب نوں، نہ عالم نوں، نہ فاضل نوں، نہ قاری نوں، بھئی مینوں سدو، میری تقریر رکھاؤ، تم مجھے بلاؤ، میں تجھے بلاؤں گا۔ من ترا حج بگویم، توں مرا حج بگو، توں مینوں حج آکھ، میں تینوں حج۔ کوئی نہ۔ ہاں۔ میں کدے نہیں آکھیا کسے نوں مجھے بلاؤ، بلکہ میں آہدا ہاں نا مڈھوں نہ سڈو۔ ساڈے کول سودا کھرا ہے، بیٹھے، جیندا نصیب لے جاسی، جاندے کھلے، ہاں۔ کوتاہی۔ ہن وارث شاہ دا پڑھنا چا تے تقریر اختتام کرنا۔ ایہہ میریاں گلاں صحیح نیں۔